السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام دلائق امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین محترم پچھلے خطبہ جمعہ دی اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیا بیٹیاں دا تذکرہ چلے اسی آپ دیا تینہ بیٹیاں دی شان عظمت دے حوالہ دے نال گفتگو جاری رہی آج دے خطبہ جمعہ دے اندر اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی چوتھی بیٹی سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا انہاں دی شان عظمت دے حوالہ دے نال اج دے خطبہ دے اندر تذکرہ کرانگا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ اپنیاں ساریاں بیٹیاں دے نال محبت پیار فرماندے اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے نال سب تو زیادہ محبت اور پیار ایک وجہ یہ بھی ہے کہ سب تو چھوٹا جو بچہ یا بچی ہوئے وہ قدرتی طور دے کچھ والدین نو بڑا پیارا لگ دے تو حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دی سب تو چھوٹی بیٹی ہے آپ صلی اللہ علیہ وسلم اپنی اس بیٹی نال محبت فرماندے اور سیدہ فاطمہ کو رضی اللہ تعالی عنہا وہ بھی اپنے ابا جان دے نال بڑی عقیدت اور محبت فرماندیاں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم آپ دی یہ پیاری لفت جگر انہ دی محبت اور اپنے والد واسطے اپنی جان تک پیش کرن نو تیار سن. حضرات ایک وقت ایسا آیا
میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدو نبوت و رسالت دا اعلان فرمایا، مکے دے لوگ میرے پاک پیغمبر علیہ السلام دے دشمن بن گئے، دشمنی دی انتہا کر دیتی، اس حد تک میرے نبی دے مخالف ہو گئے۔ اللہ دے پاک پیغمبر حرم پاک دے اندر آپ نماز پڑھ رہنے، اور مکے دے سردار مکے دے کافراں جدو میرے پاک پیغمبر نو حرم پاک دے اندر نماز پڑھ دے دیکھیا، ابو جال ابو لہب دیگر کافر جڑے نے اینا منصوبہ بنایا کہ فلاں جگہ تے ایک اوجری اونٹ دی پئی گند دی پری، کون بندہ وہ اوجری اٹھا کے لے آئے اور محمد صلی اللہ علیہ وسلم دی کانڈ دے اتے رکھ دے۔ عقبہ بن ابی معیط بے ایمان کافر آمدہ ایک کم میں کرانگا، ظالم نے گندی اجری اٹھائیے تے میرے پاک پیغمبر حرم پاک دے اندر، اور یارو امن والی جگہ جتھے دشمن بھی چلا جائے تے انہوں فکر کوئی نہیں ہوندہ، او مقام جتھے پرندے بھی اڑ دے پھرن تے انہوں کوئی فکر کوئی نہیں، لیکن انہاں کافراں تے مشرکاں میرے پاک پیغمبر نو اس گھر دے اندر بھی چین نہ لئی نماز پڑھن دیتی۔ اللہ دے نبی نماز پڑھ رہنے تے نماز پڑھ دیا میرے محبوب پیغمبر جدو سجدے دی حالت وچ جاندے نے، آپ سجدے پہنے تے عقبہ بن ابی معیط بے ایمان کافر نے او اوجری اٹھائی تے میرے پاک پیغمبر دی کنڈ پاک تے رکھ دیتی۔ جدو کنڈ پاک تے گند دی پری اجری رکھی نا تے اے مکے دے سردار تے کافر انج ویکھ دے نے اے منظر میرے پاک پیغمبر دا تے آپس دے اندر ہس دے ڈگ دے نے، مذاق بنایا ہے میرے پاک پیغمبر دا، مذاق بنایا ہے سیدہ فاطمہ دے ابا جان دا، اینا کافرہ مذاق بنایا ہے حسن و حسین دے نانا جان دا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میں یہ منظر دیکھ رہا لیکن عمر میری تھوڑی ہے تے میں دوڑنا اللہ تے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دروازے تے پہنچیا تے آپ دے گھر میں خبراں دتیاں نے، دوستا ذرا میرے ول ویکھنا، سیدہ فاطمہ میرے پاک نبی دی چھوٹی بیٹی ہے، کوئی 6-7 سال دی عمر ہے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ جدو ایک خبر ملی ہے کہ فاطمہ تیرے ابا جان دے نماز دی حالت اندر گند دی اجری رکھی ہے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ جلدی دے نال کرو باہر نکل دیاں نے، اپنا دوپٹہ سما لیا، عمر جے تھوڑی ہے تے اے خبر سن
کے تے بیت اللہ دے اندر آئیاں جدوں اماں جان نے بیت اللہ دے اندر اپنے ابا جان دی اس حالت کفیت نو ویکھیا سیدہ فاطمہ انہاں کافرانو مندہ بولن لگ پیندیاں نے تے ڈر دیاں نہیں دل دے اندر کسے دشمن دا خوف نہیں آیا اپنے چھوٹے چھوٹے ہتھاں دے نال ابا جان دی کنڈ پاک تو او گندی اجری اتاریے تے میرے پاک پیغمبر نماز مکمل فرمائیے اے انداز دے منظر کے اللہ دے پاک نبی دی بیٹی سیدہ فاطمہ دیاں اکھاں وچوں آنسو برس جاندے نے بیٹی رون لگ پیندیے سوچ دیاں تے اڑ گیا نا اوے مکے والے ہو میرا باپ تے تانوں جہنم تو بچان دی کوشش جے میرا باپ تے تانوں ہدایت دا رستہ دکھلان والا میرے ابو تے تواڈی رہنمائی کرن والے تے تسی میرے ابا جان تے انج ظلم و زیادتی کر رہے ہو ادھر بیٹی فاطمہ اکھاں بھر آندیاں نے آنسو جاری ہو گئے تے ادھر میرے پاک پیغمبر علیہ السلام اونا کافراں واسطے اللہ دے نبی بد دعا فرما دیتی ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے اس موقع دے اللہ دے پاک نبی نے جنہ کافران دا نام لے کے اونا دی بد دعا کی دیئے اونا دی ہلاکت دی بد دعا نبی نے فرمائی ہے تے جناب عبداللہ فرماندے نے پھر بدر دی اندر میں ویکھیا او ظالم تڑف دے نظر آئے او مارے گئے او سارے کافر جنہ واسطے میرے نبی بد دعا کی دینا او بدر دے میدان وچ کافر مارے جاندے نے حضرات جیڑی گل میں دسنا جانا اپنیاں بیٹیاں تک اپنیاں بہناں ماواں تک پیغام پہنچانا جانا اے بیٹی ہے نا تے اپنے ابا جان دا خیال کتنا ہے اے بیٹی ہے تے محبت دے نال اپنے باپ تو کنڈ پاک تو گندی اجری اتار رہی ہے عالم بڑے بڑے کافر اے مکے دے اندر بیت اللہ دے کول بے کے اے منظر ویندے نے پر بیٹی ڈر دی نہیں بیٹی دے دل اندر کسے کافر دا خوف تے فکر نہیں آیا حضرات کون سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دی پیاری بیٹی اللہ دے پاک نبی پیار کیوں نہ کر دے عمر سیدہ فاطمہ دی اجے تھوڑی ہے تے جدوں میرے پاک پیغمبر نو شیب ابی طالب دی کاٹی اندر اللہ دے پاک نبی نو قید کر دیتا گیا آپ نو بند کر دیتا گیا آپ دا سارا خاندان جیڑا وہ شیب ابی طالب دے اندر باندے تے اینا قیدوں دے اندر ماں ختیجہ بھی موجود ہے اس قید دے اندر اللہ تے پاک پیغمبر دیاں بیٹیاں بھی موجود نے اور سیدہ فاطمہ اپنے ابا جان دے نال شیب ابی طالب دی قید برداشت کر رہی نے حضرات پھر ایک موقع ہے اللہ دے پاک نبی دی اس بیٹی سیدہ فاطمہ دی عمر 9 سال دے قریب ہو جاندی ہے تے آپ دی اماں جان
نال سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا اس دنیا تو جان دی تیاری کر لیندیاں نے شیب ابی طالب دے اندر نبی پاک دیاں بیٹیاں نے بڑے دکھ برداشت کیتے سیدہ فاطمہ جتے باپ بھکھا رہ رہا ہے اتھے بیٹی فاطمہ بھی بھکھا کٹ رہی نے جتے ماں خدیجہ شیب ابی طالب دے اندر بھکھیاں رہ رہی نے اتھے بیٹی فاطمہ بھی فاقے برداشت کر رہی نے حتیٰ کہ شیب ابی طالب وچوں جدو آزادیاں ملیاں نا تے سیدہ فاطمہ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا سک سک کے نا انج کمزور ہو جاندیاں نے یار کھانو نہ ملے پتے کھا کے گزارا کرن والی نبی دی بیٹی پتے کھا کے گزارا کرن والی نبی دی بیوی ہے تے انج سک کے میرے پاک نبی دی بیوی سیدہ خدیجہ کمزور ہو جاندیاں نے تے موت دی تیاری آخری ویلا جاندے سیدہ فاطمہ دی عمر کوئی 9 سال دے قریب ہے تے میرے پاک پیغمبر ویندے نے او دوستا پتہ ہی نا بیٹیاں دا خیال باپ نو تے ہوندا ہی ہے پر ماں نو کچھ زیادہ ہوندا ہے جدو جدائیاں پین لگیاں اے ماں تے بیٹی دیاں جدائیاں موت نال پین لگیاں نے تے ماں جی خدیجہ اکھاں پارے آندیاں نے تے نال آندیاں نے محبوبہ اے میری فاطمہ بیٹی دا خیال رکھیا جے اللہ دے رسول میری چھوٹی بیٹی ہے فاطمہ دا خیال رکھیا جے حضرات میرے پاک پیغمبر دی سیدہ فاطمہ بیٹی دی اماں جان دا سایہ بیٹی تو اتر جاندہ ہے اللہ دے نبی اس وجہ نال بھی فاطمہ نال بڑی محبت پیار کر دے ماں جو کوئی نہیں جدو ماں خدیجہ فوت ہوئی ہم نے اے اونا نو پوچھنا جنہ بیٹیاں دی چھوٹی عمر اندر اونا دیا ماں دے سائے اتر گئے نے یا باپ دا سایہ اتر گیا ہے میرے بھائی سیدہ فاطمہ اپنی اماں جان دی موت اور صبح رہی ہم نے ویلا گزر دا گیا میرے آقا مدینہ پاک تشریف لے گئے میرے نبی دیاں بیٹیاں بھی مدینہ پاک چلیاں گئیاں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میدان بدر تو بعد حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال سیدہ فاطمہ دے نکاح دیاں تیاریاں اور دوستو آج تسی ویندیو بعض لوگ کہندے نے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نبی دی اہل بیت نال دشمنیاں کرنا والے نائے کملیا ایتے محبتیں بڑیاں کر دے ابو بکر و عمر میرے پاک پیغمبر دے خاندان نال آپ دیاں بیٹیاں آپ دی اہل بیت نال عقیدت رکھن والے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو ابو بکر و عمر کہندے نے یار اللہ دے پاک پیغمبر دی بیٹی
بیٹی سیدہ فاطمہ جوان ہو گئی ہے، انہاں دا رشتہ جا کے پوچھنا نبی پاک ول حضرت علی نو فاطمہ دے رشتے واسطے ابو بکر مشورہ دے رہنے، حضرت عمر مشورہ دے رہنے، میرے پاک نبی دے کرنا حضرت علی رضی اللہ تعالی عنہ آئے نے، آقا فرماندے نے علی دسو کس طرح آئے ہو، حیات نال نظر چکیا نے، حضرت علی خاموش نے، میرے آقا فرماندے نے علی پیارے آقی میں آئے ہو دسو تے صحیح نا، حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اپنی خواہش دا میرے آقا دے سامنے اظہار کیتا، سیدہ فاطمہ دے رشتے دا اظہار کیتا، تے میرے آقا فرماندے نے علی ٹھہر جا میں اپنی بیٹی نال مشورہ کریا وام، او لوگو یہ تو پتہ یہ بھی لگیا بچی کواری ہوئے تے بچی کو لو پوچھنا چاہیے دائے، بچی کو لو رہ لینی چاہیے دیئے، آج ساڑھے معاشرے دے اندر بچیاں نو پوچھیا ہی نہیں جاندہ، آندہ جی میں بابا جتے میرا دل کرے میں رشتہ قائم کر دیواں، میں ماما میں اپنی بیٹی دا رشتے دا انتخاب کرا، نہیں حق بندے بیٹی کو لو پوچھیا جائے کہ تیرے رشتے دائی تے انتخاب کر دئیے۔ اللہ دے پاک پیغمبر اپنی بیٹی فاطمہ دے کول جناب علی دے رشتے دے متعلق آئے نے، تے اللہ دے رسول میری پاک پیغمبر نا اپنی بیٹی فاطمہ دے انج سر تے ہاتھ رکھے آئے تے نال میرے نبی فرماتے نے بیٹی علی دا رشتہ آئے ہے، علی تیرے رشتے واسطے آئے ہیں، اوہ اولادہ والے ہو بیٹیاں والے ہو، اے جڑے موقع نے نام ایتھے ماواں دیاں یاداں بڑیاں دیاں نے، میرے پاک نبی نے نالے فاطمہ بیٹی دے سار تے ہاتھ رکھے ہے تے اللہ دے نبی رو پیندے نے، آج میرے پاک نبی نو بیوی خدیجہ یاد آ جاندی ہے، دل وچ خیال آندے نے اے جیڑیاں گلا آج بیٹی نو میں کہہ رہا خدیجہ ہوندی میری فاطمہ دی ماں خدیجہ ہوندی، اے گلا اپنی بیٹی نو آپ کہندی، سیدہ فاطمہ خاموش ہو جاندیا نے، میرے رب نے دین بنا چھڑیا، اللہ دے پاک نبی نے فرمایا کواری بیٹی نو پوچھیا جائے وہ خاموش ہو جائے تے سمجھو بیٹی ہاں کر رہی ہے، اللہ اللہ میرے پاک نبی نے سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال اپنی بیٹی دا رشتہ قائم کر دیتا ہے، نکاح دا موقع آیا، اللہ دے پاک نبی دے کار حضرت علی رضی اللہ تعالی عنہ نکاح واسطے آئے نے، میرے پاک نبی نے سیدنا فاطمہ تے علی دے نکاح دے موقع دے گواہ بنایا تے ابو بکر صدیق نو بنایا، اوے دوستا ذرا سوچ دے صحیح نا جے حضرت ابو بکر و عمر میرے علی نال دشمنیاں ہوندیاں، سیدہ فاطمہ نال دشمنیاں ہوندیاں تے دشمن نو کوئی اپنی بیٹی دے نکاح دے موقع دے گواہ نہیں بنامدا، حضرت علی تے فاطمہ رضی اللہ تعالی عنہ دے نکاح دا موقع
گواہ میرے ابو بکر نے، گواہ میرے پیارے عمر فاروق نے۔ میرے آقا فرماندے نے اے پیارے علی شادی واسطے کچھ اخراجات بھی پیسے بھی ہے نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کیونکہ اللہ دے پاک نبی دے کاری تے پروش پارن، مال و دولت کوئی نہیں، کوئی میاں حضرت علی کل دولت کوئی نہیں، بلکہ اپنے رہن واسطے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کل مکان بھی کوئی نہیں سی۔ او بیٹیاں والے او بیٹیاں والے او، اور رشتے دا انتخاب کوٹھیاں دی وجہ نال بیٹی دے رشتے دا انتخاب نہ کریا کر، مال دی وجہ نال اپنی بیٹی دے رشتے دا انتخاب نہ کر، اور گڈیاں کارم دی وجہ نال اپنی بیٹی دے رشتے دا انتخاب نہ کر۔ جی اندہ کارخانہ امدے نال میں بیٹی دا رشتہ کرانگا، نہیں ویک نہیں جن دے نال بیٹی دے رشتے دا انتخاب کرنا، ان دیاں کوٹھیاں کارا نہ وے، ان دا ویک نہیں دے ایمان وے۔ اگر ایمان والے نمازی بندہ ہے پھر مال و دولت دے رب آپ ہی عطا کر دیندہ ہے۔ میرے پاک نبی نے اپنی پیاری فاطمہ دا نکاح دے موقع دے حضرت علی دا مال نہیں ویکیا، لوگوں دولتہ نہیں ویکیا، اللہ دے پاک نبی نے میرے علی دا ایمان ویکیا، حضرت علی دا تقوی ویکیا، حضرت علی دا پرہیزگارانہ زندگی گزارن دیکھیا، اور رہندی دنیا تک اے رب دے نبی نمونہ بنا دیتا ہے۔ یار جے پیغمبر دی بیٹی بھی عام بیٹی نہیں، سیدہ فاطمہ، او سیدہ فاطمہ جیڑی حسن و حسین جنتی شہزادیاں دی ماں بنن والی، کون سیدہ فاطمہ جن دے متعلق اللہ دے پاک نبی نے فرمایا فاطمہ تے میرے دل دا ٹکڑا ہے۔ کون فاطمہ جنہوں اللہ دے پاک نبی نے فرمایا اور فاطمہ میری امت دی جنتی عورتاں دی سردار فاطمہ ہوئے گی، جنتی عورتاں دی سرداری پان والی سیدہ فاطمہ تے نکاح ایک غریب انسان نال میرے پاک نبی کر رہنے تاکہ میری امت دے لوگاں نو پتہ لگ جائے۔ اور لوگوں بڑے بڑے مالدار لوگاں نے رشتے دے پیغام اللہ دے نبی تک فاطمہ واسطے بھیجیا، لیکن اللہ دے نبی انکار کر دے رہے، لیکن حضرت علی نال رشتہ میرے نبی نے قائم کیتا ہے۔ حضرات میرے آقا فرماندے نے علی کچھ ہے وے شادی واسطے خرچ کرن کچھ ہے وے، اللہ دے رسول کچھ نہیں، پیسے کوئی نہیں، دولت کوئی نہیں۔ آقا فرماندے نے بدر اندر جری زیرہ تینوں ملی ہے، محبوب و زیرہ موجود ہے، تے میرے آقا نے فرمایا علی و زیرہ فروخت کر کے اوہی شادی دے اخراجات لگا دے۔ اب ایک ذرا دوستا اینا صحابہ دا آپس وچ قرب کننا ہے، آپس اندر محبت کنیا نے، رب ایمتے نہیں کہندے محمد رسول اللہ والذین معہم
اشداء علی الکفار رحماء بینہم رحماء بینہم تراہم رکعن سجدہ، آپس دے اندر و محبت پیار کرن والے حضرت علی رضی اللہ تعالی عنہ اپنی زیرہ لے کے مدینے دے بازار اندر چلے جاندے نے زیرہ فروخت کرن واسطے پیارے عثمان دی نظر پہ جاندی ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے او یار علی کا دے واسطے زیرہ بیچ رہا ہے زیرہ کیوں فروخت کر رہا ہے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک دی بیٹی فاطمہ نال شادی دا پروگرام میں تے زیرہ بیچے شادی دے اخراجات پورے کرنے نے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے حضرت علی کو لو زیرہ خرید لئیے او جن نے پیسے لوگاں نے لائے ان دے تو زیادہ پیسے دے کے پیارے عثمان نے حضرت علی کو لو زیرہ خرید لئیے زیرہ لے کے پیسے دے دینے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے علی پیارے میں زیرہ دے پیسے دے دیتے نے یار انج کر اے زیرہ بھی واپس لے جا تے پیسے بھی لے جا اے زیرہ لے جا تے پیسے بھی لے جا زیرہ میرے والوں شادی دا تحفہ ہو جائے گا اللہ اللہ یارو نام دیتے انج دیا محبتاں پیارے علی نا یہ پیسے لے کے میرے پاک پیغمبر دے کول آئے دسیا اللہ دے نبی جی عثمان نے زیرہ خریدیے اے پیسے عثمان نے دیتے نے زیرہ بھی واپس تحفہ دے دیتا ہے میرے آقا بڑے ہی راضی ہوئے آقا بڑے خوش ہو رہے ہیں ان میرے پاک پیغمبر علیہ السلام انہا پیسے اندہ حضرت علی دا کچھ سامان منگوا رہے ہیں لوگوں پتہ اے لگیا اے جن اخراجات شادی دینے امدہ انتظام لڑکی والیا نہیں لڑکے والیا کرنا ہے اے لڑکے دے ذمے ہے آج معاشرہ کیوں برباد ہو گیا ہے آج کرانتی اندر بچیاں دیاں عمرہ کیوں گزر دیاں جا رہیاں نے اونا غریب بیٹیاں دا کوئی رشتہ لین واسطے تیار نہیں کیوں غریب بیٹی دا رشتہ کوئی لین واسطے تیار نہیں ان دی نظر سمانتے ہیں غریب دی بیٹی نال اگر میں اپنے بیٹے دا رشتہ کیتا اس گھر وچوں سامان نہیں آئے گا اس گھر وچوں کار گڈی نہیں آئے گی اس گھر وچوں ٹرک بھر کے جہیز دا نہیں آئے گا اور تیری سوچ تے ات ہے تیری سوچ تے حیرانگی ہے تو شرم تے حیا نہ کی تھی جس ماں باپ نے بیٹی نو پال کے پڑھا کے 19-20 سال دی عمر تک خدمت کر کے اپنے دل دا ٹکڑا تینوں دے دیتا ہے تو ظالم اجے بھی اس ماں باپ کو لو بیٹی دے ماں باپ کو لو جہیز دا مطالبہ کرنے بیٹی دے ماں باپ کو لو مکان دا مطالبہ کرنے اس بیٹی دے ماں باپ کو لو پیسے دا مطالبہ کرنے گڈیاں کاراں دا مطالبہ کرنے اور تیری حیثیت کوئی انسان ہو کے مرد ہو کے ماں باپ تے پھر بھی سب کچھ برداشت کر دے اپنی بیٹی دی عزت واسطے اپنی بیٹی دے آرام واسطے اور تو بیاہ کے لے آگے نکاح
کر کے بیٹی نو اپنے گھر بیوی بنا کے ظالم تو پھر بھی کہنا ہے اے میرے پیراں دا سلیپر ہے، اے میرے پیراں دی جتی ہے، دل کرے تے پا لواں، دل کرے تے اتار دیا، اپنی اوقات تے غور کر۔ ظالم تو نکاح کرنے تیرے گھر دی اندر اندے کھلان واسطے برتن کوئی نہیں، تیرے گھر دی اندر آن والی اس بیٹی واسطے بستر کوئی نہیں، وہ بستر اپنے ماں باپ کو لو لے کے آئی، وہ بیٹی اپنے ماں باپ کو لو کھان واسطے برتن لے کے آئی، وہ بیٹی آن والی اپنے ماں باپ کو لو ضرورت والی چیزاں گھروں لے کے آئی، تو پھر بھی اس بیٹی تھی عزت نہیں کردا، انہوں تان دینے انہوں محنت دینے تیری ماں باپ نے دیتا کی ہے، اور تیری اتنی اوقات ہوندی تو ماں باپ کو لو اس بیٹی دے ماں باپ کو لو جہیز دا مطالبہ نہ کردا، جہیز دا سوال نہ کردا۔ اے بیٹی میرے محمد پاک دیئے حضرت علی نے زیرہ بیچی ہے، وہ زیرہ دے پیسے انار پیارے پیغمبر نام حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ بازار مدینے دے اندر پیجے ہے، نال میرے بلال جا رہے نے، فرمایا ابو بکر بیٹی واسطے کچھ سامان خرید لے آؤ۔ حضرات سامان کی ہونا ہے، دو گدے ہونا دے اندر بھی روم پاننو نہیں، ہونا گدیاں دے اندر بھی کھجور دے پتے بھرے ہوئے، ایک چکی مسلح ہے، مٹی دا برتن ہے، تھوڑا تھوڑا سامان تے کمدے واسطے آ رہے ہیں میرے پاک پیغمبر دی اس بیٹی واسطے جیڑی بیٹی جنتی عورتاں دی سردار بنن والی میری ماں میری بہن بیٹی ہے۔ رب دا واسطہ ہی شادی دے موقع تے اپنے ماں باپ نو مجبور نہ کریا کر، اپنی ماں اگے فرمیشن نہ کریا کر، بیٹی جان والی پردیسن بیٹی ہے، اپنے ابو اگے فرمیشن نہ کریا کر، لوگ راضی نہیں ہوندے، اور لوگ اپنے کرو سونا لے جائے، اپنے ماپیاں دے کرو چاندی تے زیورات لے جائے، لوگ تے پھر بھی راضی نہیں ہوندے، اپنے باپ نو دیکھ، اپنے باپ دے کاروبار نو دیکھنا۔ میرے پاک نبی دی بیٹی واسطے تھوڑا جیا سامان وہ بھی حضرت علی دی زیرہ فروخت کر کے بنایا، جیڑا سامان بنایا نبی دی بیٹی ساری زندگی اسے سامان وچ گزارا کر کے وقایا، سادگی دا عالم ہے۔ حضرات پھر رخصتی دا ٹائم آ جاندا ہے، نکاح بھی بڑی سادگی نال ہویا، رخصتی دا ٹائم آیا، امام نے نال دسو حضرت علی تو ود شان عظمت والا کیڑا جوان ہو سکتا ہے، یہ دلہا بن کے کسے عام گھر وال نہیں جا رہا، میرے پاک پیغمبر دے دروازے وال جا رہے نے، حضرت علی سادگی نال جا رہے نے، یار جے نبی دا دماد بنن والا علی سادگی نال جا سکتا ہے تے تیری بیٹی دے گھر دماد سادگی نال کیوں نہیں آ سکتا؟ کیوں فرمائش کرنا ہے کہ جدوں میرے گھر آؤ نا تے برات لے گیا نا، اج بیٹی والے بھی ایک خواہش کر دینے، جدوں آؤ تے برات لے گیا نا، جدوں آؤ تے فوجی بینڈ وجا گیا نا، جدوں آؤ
تے جناب تبلے سرنگیاں بجا کے آنا، اے ساریاں رسماں نے، اے سارے ہندوواں دیاں رسم و رواج نے۔ اور نبی دی بیٹی تے نبی دے دماد علی دا نکاح اینا ساریاں رسماں تو بغیر ہویا ہے۔ حضرت علی سادگی دے نال میرے پاک پیغمبر دے کارا جاندے نے۔ حضرات کوئی ٹھول نہیں وج رہا، کوئی بینڈ نہیں وج رہا، پیسے نہیں سٹے جا رہے، کچھ بھی نہیں، میرے آقا دے کارا نکاح پہلے ہویا ہے۔ اللہ دے پاک نبی اپنی بیویاں نو کہندے نے میری بیٹی فاطمہ نو تیار کرو۔ دوستا تیاریاں پلکا دیاں، آج دے پالرم دی طرح وہ پالر تے کوئی نہیں جتھے نبی دی بیٹی تیار ہونا ہے۔ کاری تیاری پرانے کپڑے پا کے نبی دی بیٹی تیار ہو رہی ہے۔ امج کونے دے اندر بیٹھیا نے سیدہ فاطمہ تے بیٹھیا ماں خدیجہ دیا یادہ نے بیٹی نو طرفا دیتا ہے۔ سیدہ فاطمہ ایس موقع تے اپنی امی خدیجہ نو یاد کر کے روندیاں پئیاں نے، آنسو ڈول رہنے۔ ادھر ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ انہوں دی نظر پہ گئی ہے، فاطمہ رو رہی ہے تے نالی اماں جان ام سلمہ دیا نے۔ آئے کاج فاطمہ اج تیری ماں خدیجہ ہوندی، ایس موقع دے تیری ماں خدیجہ ہوندی۔ بس سیدہ خدیجہ دا نام بیٹی نے سنیا تے سیدہ فاطمہ دے آنسو تیز ہو جاندے نے۔ لوگو اینا موقع آتے آئے جی میں مرضی عورتاں کلیجے نال لگا پیار کرن والیاں عورتاں جنیاں مرضی نظر آل، بیٹی جان والی نو ماں نظر نہ آئے دل ٹوٹ جاندے نے۔ سیدہ فاطمہ دے امی خدیجہ دا نام سن کے آنسو تیز ہو گئے۔ میرے پاک نبی تشریف لے آئے، ویکیا بیٹی رو رہی ہے تے اللہ دے پاک نبی بھی جناب خدیجہ نو یاد کیتا، فاطمہ نو کلیب دے نال لایا۔ میرے آقا بھی رون لگ پہ تے نال فرماندے نے اے میری بیٹی فاطمہ نہ رو، فاطمہ نہ پریشانو، اسی فقیرہ تے ساڈا رب غنی ہے، فاطمہ بیٹی ہے جے تیری ماں خدیجہ دنیا تو چلی گئی ہے تے میں تیرا باپ تینو ماں والا پیار بھی دیواں گا۔ حضرات رخصتی دیا تیاریاں بڑی سادگی دے نال باپ دعاواں دیندے، باپ دعاواں دیندا اپنی بیٹی فاطمہ نو اج رخصت کرن لگے۔ تربیتاں دا لوگوں بڑا اثر ہوندا ہے۔ سیدہ فاطمہ اپنی ماں دی سیرت نو ویکھیا ہے، اپنی امی خدیجہ دی تربیت نو دیکھیا ہے۔ سیدہ فاطمہ نو میرے پاک پیغمبر فرماندے نے اے میری بیٹی فاطمہ علی پیارے نو تنگ نہیں کرنا، علی غریب تے پریشان نہیں کرنا۔ میرا نبی تربیت کر رہا ہے، میرے آقا وسیع نصیحتہ کر کے نا اپنی بیٹی نو کروں تو رہنے۔ اس واسطے او لوگو بیٹیاں والے ہو اپنی بیٹی نو
نکاح دے موقع تے رخصتی دے موقع تے اچھیاں نصیحتاں کریا کر اے نہیں کہنا بیٹا تینوں اتھے دکھ تکلیف آئے فون کری میں تینوں لے جاواں گا میرا بیٹا تینوں لے جائے گا نہیں بیٹی دی تربیت انداز نال کر کروں تر دیا بیٹی نو ماں باپ نو نصیحتاں کرنی چاہی دیاں نے بیٹی تیرے نصیب رب نے ایتھے بنائے نے تیرے مقدر رب نے اس گھر وچ بنائے نے فاقہ آئے تے بیٹیے پھر بھی اللہ دا شکر تے صبر کرنا دکھ تکلیف آئے بیٹی رب والو پھر بھی صبر کرنا بیٹی اپنے خاوند دا شکوا نہیں کرنا اپنے خاوند تے سورے ساس دیاں شکایتاں نہیں کرنیاں میرے بھائی بیٹی یہ بات سمجھ آئے بیٹی دے ذہن اندر والدین دی یہ بات بیٹھ جائے تے جیڑی بیٹی اینا نصیحتاں دے مطابق اپنے والدین دے کروں قدم کڈے آئے اپنے سسرال وال آ گئی ہے پھر اپنے ماں باپ دی اینا نصیحتاں اینا وصیتاں تے عمل کر دیئے حضرات پھر وہ بیٹی دا گھر ٹوٹ نہیں سکدا کیوں نہیں ٹوٹ دا انہوں پکھا ہے تے صبر کر جاندی ہے انہوں دکھا ہے تے صبر کر جاندی ہے انہوں تکلیف خاوند تے کروں پہنچے تے وہ صبر کر جاندی ہے آندی ہے میرے ماں باپ میرے تے ظلم نہیں کیتا اے میرے رب نے میرا فیصلہ یہ فرمایا میرے مقدر اندر جیڑا دکھ تکلیف مینوں سسرال آگے ملی ہے اے میرے نصیبہ میں جزی میں ماں باپ دے گھر بھی رہندی اے دکھ مینوں پھر بھی آ جانا سی اے تکلیفہ مینوں پھر بھی آ جانی آسان جیڑی بیٹی ہے سمجھ جاندی ہے ان دا گھر وس جاندہ ہے ان دا گھر ٹوٹ دا نہیں لوگو جیڑی بیٹی وس دیو ہے ان دا ماں باپ پھر خوش نظر آندہ ہے تائیں تے صحب دل بولیا فرماندے نے کرو تر دیا ماں تینو مات دیوے کرو تر دیا ماں تینو مات دیوے نیتی ہے میری گل دا خیال رکھی سارے گھر نال تیری نہ بنے پر اپنے خاوند دے نال بنا رکھی کرو تر دیا ماں تینو مت دیوے نیتی ہے میری گل دا خیال رکھی نہ ویکھی تو لوکاں دے اچیاں چباریاں ول اپنے خاوند دی کچی چونپڑی وچ سر چھپا رکھی کرو تر دیا ماں تینو مت دیوے نیتی ہے میری گل دا خیال رکھی جتے تیرے خاوند دے پیر روول اوتے سر دے جا کے وال رکھی
حضرات میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا بڑی پیاریاں نصیحتاں نال اس بیٹی نو ودیا کیتا ہے۔ ان حضرت فاطمہ پہلے باپ دے گھر تے میری نبی دی بیٹی آندیاں اے میرا گھر ہے، بیٹی باپ دے گھر تے او گھر ہے، ان خاوند دے گھر آئیاں تے اج تو بعد حضرت علی والا گھر سیدہ فاطمہ دا گھر ہے۔ حضرات نبی دی بیٹی انیاں سادگی طبیعت ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے گھر آئیاں نے حضرت علی نو پریشان نہیں کیتا، بے جا مطالبات نہیں کیتے۔ اور سیدہ فاطمہ دی سیرت اگر پڑھی جائے تے پتہ لگتا ہے سیدہ فاطمہ حضرت علی دے کپڑے آپ دھوندیا، سیدہ فاطمہ حضرت علی دا کھانا اپنے ہاتھ نال بنا دیا، بے نبی دی بیٹی سیدہ فاطمہ اپنے گھر اندر جھاڑو آپ دیا کر دیا۔ نبی دی بیٹی فاطمہ اور چکی چلا کے آٹا پیس دیا، چکی چلا کے آٹا پین والی جنتی عورتاں دی سردار سیدہ فاطمہ دوروں اپنے کندھے آتے مشکیزے پانی دے بھر کے لے آن والی سیدہ فاطمہ آج ذرا امیر گھر دی بیٹی کسے دوجے گھر ویاہ گلی جائے نا شہیوہ ویاہ شادیوں کے چلی جائے، وہ اندھی میرے تے اپنے ماں باپ گھر کدے کپڑا نہیں دھوتا، نکرانیاں کم کر دیا سن، میری بہن میری یہ بیٹی ہے ان دے اندر عیب نہ سمجھیا کر۔ باپ امیر ہے، بھائی امیر نے غریب گھر رشتہ ہو گیا ہے، اور اس موقع تے نبی دی بیٹی فاطمہ دی سیرت اپنا یار جے پیغمبر دی بیٹی اپنے ہتھاں نال کپڑے دھو سکدی ہے، سسرال دے گھر جا کے تے میری تیری بیٹی کیوں نہیں دھو سکدی؟ نبی دی بیٹی سسرال دے گھر جا کے آپ جھاڑو دے سکتی ہے تے میری تیری بیٹی کیوں نہیں جھاڑو دے سکتی؟ کھانا نبی دی بیٹی آپ پکا رہی ہے، میری تیری بیٹی سسرال دے گھر جا کے کھانا کیوں نہیں پکا سکتی؟ کوئی شکوہ شکایت نہیں کی تھی، بلکہ سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ ایک موقع آیا، میرے پاک پیغمبر دے کول کچھ غلام آ گئے، حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ اندے نے نبی دی بیٹی نے کوئی مطالبہ نہیں کیتا، ایسے حالت وچ زندگی گزار رہی نے حضرت علی دے گھر۔ حضرت علی آپ فرماندے نے اے فاطمہ پہ آ رہی ہے، اللہ دے پاک نبی کل کچھ غلام آئے نے، فاطمہ مینوں تیرے تے رحم آ رہے ہے، تو چکی چلانی ہے تے تیرے ہتھاں تے نشان پہ گئے، میرے پاک پیغمبر دی بیٹی فاطمہ تے چکی چلا کے ہتھاں تے نشان پہ گئے، ہتھاں تے نشان گوارا کر لے، پر خامن دی خدمت نو نہیں چھڑیا، کندھیا تے پانی ٹو کے نشان گوارا کر لے، پر خامن دی خدمت نو نہیں چھڑیا۔ نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ اپنے ابا جان کو لایا، باپ نال ملاقات نہیں ہوئی، سیدہ فاطمہ پوچھ دیا نے، بیٹی فاطمہ امی عائشہ پوچھ دیا نے، فاطمہ بیٹی آج خیر
خیر نال آمد ہوئی ہے دسیا کچھ نہیں تے واپس چلیا گئیاں میرے آقا پاک تشریف لے آئے ماں جی عائشہ دیاں نے محبوب آج بیٹی فاطمہ آئی سی دسیا کچھ نہیں تے چلیا گئیا میرے پاک پیغمبر اپنی بیٹی فاطمہ دے گھر تشریف لے گئے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ احمد لیٹے ہوئے نے اور لوگوں نرم بستر کوئی نہیں نرم گدے کوئی نہیں اے جن دے کھجور دے پتے پہنے اس بھی ہے بستر تے میرے نبی دی بیٹی لیٹی ہوئی ہے چادر ایڈی چھوٹی ہے نبی دی بیٹی وہ چادر اپنے سر تے لیندی ہے تے پیر ننگے ہو جاندے نے پیروں تے لوے تے سر ننگا ہو جاندے او بیٹی حوالے ہو میرے پاک نبی بیٹی دی حالت بھی ویندے نے میری بیٹی کو اتنی بڑی چادر بھی کوئی نہیں کہ جن دے نال پورا وجود ہی ٹکیا جائے کیوں نہ شکری کر دیا دے اپنے خامدہ دیا سالم در وی جوڑے بنان والیو تو آڈے کرم دے اندر کھانتے پین دیا نعمتاں اور پھر بھی اپنے خامد دی نہ شکری کرو یاد رکھو بی بیو جنہیں خامد دی نہ شکری کی تھی میرے آقا نے فرمایا بی بی جہنم میں چلی جائے گی سیرت پڑھ میرے پاک نبی دی بیٹی سیدہ فاطمہ دی نہ شکری نہیں کی تھی اپنے خامد دی نہ شکری نہیں کی تھی اپنے ماں باپ دی میرے آقا تشریف لے آئے حضرت علی فاطمہ انجھوٹھن لگ دینے آقا فرمایا لیٹے رہو میرے پاک نبی کول آکے بہ گئے ایک پاسے داماد ہے تجھے پاسے بیٹی ہے اللہ دے نبی کول بہ گئے تے آقا فرما دینے اے میری فاطمہ بیٹی ہے میں نو پتہ لگے آج گھر آئی سے ملاقات نہیں ہوئی بیٹی خیر ہے تے سیدہ فاطمہ دیا نے ابا جان میں نو پیارے علی نے توڑے وال بھیجے ہاں لوگوں ذرا غور تے کرو میرے پاک نبی دی بیٹی سیدہ فاطمہ اپنے ابا جان نو ہاتھ وکھان دیا نے اے میرے ابا جان چکی چلا چلا کے اتھاب دے نشان پہ گئے نے اے میرے ابا جان پانی ٹو ٹو کے کندھے تے نشان پہ گئے نے ابا جی تواڈے کول غلام آئے میرے ابا جی کوئی خدمت واسطے غلامی دے چھڑو میرے پاک نبی فرماندے نے اے میری بیٹی فاطمہ جیڑے غلام سن او تے میں تقسیم کر دیتے نے او تے میں تقسیم کر دیتے نے میری بیٹی غلامہ نالوں بہتر میں تینوں ایک وظیفہ نہ دس دیوا اور لوگا دی خدمت واسطے نبی غلام دے رہے ہے یتیمہ دی خدمت واسطے نبی غلام دے رہے ہے اپنے گھر دیواری آئی ہے اپنی بیٹی نو میرے آقا کی فرمان دینے فاطمہ غلام نالو بہتر میں تینوں وظیفہ نہ دس دیوا او بھی تے بیٹی میرے محمد پاک دیئے او بھی تے بیٹی سیدہ خدیجہ دیئے ہم دیئے ابا جان مینوں غلامہ دی لوڑ کوئی نہیں میں ابا جی مینوں وظیفہ ہی دس دیو میرے پاک پیغمبر فرما دینے میری بیٹی فاطمہ جدو رات بستر تے سون واسطے آوے میری بیٹی 33 دفعہ سبحان اللہ پڑھ لیا کر میری بیٹی فاطمہ 33 دفعہ الحمدللہ پڑھ لیا کر 34 دفعہ اللہ اکبر پڑھ لیا کر اے وظیفہ پڑھ کے
فاطمہ تو سو جائیں گی اللہ تے نہ غلامان نالوں اے تیرے واسطے بہتر کر دے گا مطلب کی ہے فاطمہ اے وظیفہ تو پڑھے گی اللہ تیری تھکاوٹاں ختم کر دے گا میرے بھائی میرے بزرگ میری ماں اپنی بیٹی نو اے وظیفہ دس اپنی بیٹی نو اے وظیفہ تحفہ دے جیڑا میرے پاک نبی نے اپنی بیٹی نو تحفہ دیتا ہے پھر ویک کرام در کہ میں رب دیاں رحمتہ برس دیا نے کرام در کہ میں سکون ہوندہ ہے سیدہ فاطمہ اے کوئی وظیفہ پڑھ دیا رہیاں میری پین سارا دیر کام کار کر کے تھک جائے رات سون لگیا اے وظیفہ پڑھ لوی میرا رب تیری ساریاں تھکاوٹاں ختم کر دے گا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کون سیدہ فاطمہ حضرت علی نو تنگ نہیں کیتا اپنے خامد نو پریشان نہیں کیتا آخر انسان نے میاں بیوی دا کسے معاملے اندر کدی کوئی گل ہوئی جاندی ہے میرے پاک پیغمبر نو پتہ لگیا میری فاطمہ علی یہ جوڑا ناراض ہو گیا انج صحابہ بیٹھے نے او بیٹیاں والے ہو انج گھر وس دے جے انج بیٹیاں دے گھر وسانا جانا تے میرے نبی والا کردار تو ادا کریں گا تیری میری بیٹی دا گھر ٹوٹ نہیں سکتا پتہ چلیا علی فاطمہ ناراض ہو گئے میرے پاک پیغمبر آپ بیٹی دے گھر آئے تے آگے دے دو علی دے گھر جا لگے صحابہ نے ویکھیا ہے میرے پاک نبی دے چہرے دا رنگ اتریا ہوئے ہے آقا دے چہرے تے پریشانی دے اثار اور لوگوں بچیاں دے گھراں وچ کوئی اختلاف زواجی ہو جائے ماپے تے پریشان ہو جاندے نے گھر میرے آقا گئے حضرت علی نو سمجھایا بیٹی فاطمہ نو سمجھایا اے جوڑے دی صلح کرا کے جدو میرے آقا اپنی بیٹی فاطمہ دے گھروں باہر نکلے چہرہ چمک رہا ہے میرے نبی دے چہرے تے خوشیاں دے اثار صحابہ ویم دینے آدھے نے سونیا جدو بیٹی دے گھر گئے سو داماد دے گھر علی دے گئے سو وہ دو پریشان چہرہ سی اللہ دے رسول باہر آئے تو آدھا چہرہ خوشی نال چمک رہا ہے میرے آقا فرماندے نے جدو میں گیا سا اے بہترین جوڑا آپس وچ ناراض سی میں پریشان انہیں بہترین دنیا دا جوڑا آپس وچ راضی ہو گیا ہے تے میں محمد پھر خوش کیوں نہ ہو جاوا میں محمد راضی کیوں نہ ہو جاوا اسی انا دا مسئلہ بنانے اسی آنے میری بیٹی نو انہیں کروں ناراض کر کے کڈیا ان میں کیوں بیٹی نو کر لے کے جاوا انا دا مسئلہ بنا کے میاں بیٹی نو باپ چھڑنا جوارا نہیں کرتا اپنے سسرال دے کر بیٹی نو لے جانا گوارا نہیں کردا آخر وقت آندہ ہے وہ کار ٹوٹ جاندہ ہے ان دس تیری وجانا تو نرم ہوندہ تیرے بیٹی بھی نرم ہو جاندی حضرات میرے پاک نبی دی بیٹی سیدنا علی دے کر انج کر کے زندگی گزاری ہے میرے محبوب پیغمبر دی بیٹی بھی خدمت
خدمت کر دی جے باپ محبت کردا ہے تے بیٹی بھی بڑی محبت کر دی بیٹی بھی بڑا باپ دا خیال رکھ دی میدان احد میرے پاک پیغمبر دے نال پیاری بیٹی فاطمہ بھی گئی ہے حضرات اللہ دے پاک نبی نو مکے دے ظالم تیر برسائے نیزے برسائے میرے پاک نبی دے سر پاک دے لوہے دیا کڑیاں او کھب جاندیا نے آقا دے دند مبارک میدان احد اندر شہید ہو گئے حضرات باپ دے جسم تو خون چل دے تے فاطمہ بیٹی او میری تیری بیٹی کولو دے اپنے باپ دے غم نال آنسو برداشت نہیں ہوندے اکھم دا پانی برداشت نہیں ہوندا باپ دے جسم وچوں بیٹی خون کیویں برداشت کرے بیٹی دے سامنے میرے آقا دے جسم پاک تو خون نکلدا ہے حضرت علی دوڑ دینے ٹال وچ پانی لے کے آئے میرے پاک پیغمبر دے اونا زخمات پانی پا رہے نے نبی دی بیٹی فاطمہ کپڑے نال زخم صاف کر دیا نے لیکن زخمہ وچوں خون نہیں رک رہا سیدہ فاطمہ امنیاں پریشان کپڑے پھاڑ کے ساڑ کے اپنے ابا جان دے زخمہ دے اس سواب بنا کے رکھ لیا نے تاکہ میرے ابے دی جسم دا خون رک جائے حضرات انج محبتہ میرے پاک نبی دی بیٹی غربت اندر مسکینی اندر ساری زندگی گزار دیتی ہے کیوں گزاری ہے کہ نہ دے باپ نے مسکینی نو پسند کیتا ہے مسکینی دی زندگی گزارنی نبی پسند فرمائی ہے تے بیٹی بھی تے اس پیغمبر دی ہے اے نبی مسکینی والی زندگی گزارنا پسند فرمائی اے تربیت اسی بیٹیاں دی کر کے کلیے بیٹیوں مسکینی والی زندگی کھانوں ملیا پھر بھی اللہ دا شکر کرو نہیں ملیا تے صبر کر جاؤ اے اس گھر وچوں بیٹی چل کے آئی ہے جس نبی دے گھر تین مہینے چولہے وچ اگ نہیں سی بلدی آئے میرے نبی دے گھر بھی فاقے پیاری بیٹی فاطمہ دے گھر بھی فاقے حضرت فاطمہ دے گھر کھانا آمدہ تے کھانا چک کے اپنے ابو دے دروازے توڑ دیا میرے ابو کئی دنہ دے پکے میرے ببو نو کھانا دے آؤ میرے پاک نبی کل کھانا آمدہ وہ اٹھان دیتے جاؤ میری پکی فاطمہ نو دے آؤ اور بیٹیاں دی شادی کر کے بھول نہ جایا کر اگر بیٹی پکی ہے تے اپنے گھروں بھیج دیا کر بیٹی کل کپڑے ادھر نہیں اپنی بیٹی نو کپڑے آپ لے کے دے دیا کر حضرات میرے پاک پیغمبر سیدہ فاطمہ انج محبت پیار کر دے اللہ دے نبی کدھر سفر تے جانا ہوندا سب تو آخر تے اپنی فاطمہ دے کرو مل کے میرا نبی سفر تے جاندہ آقا سفر تو آندے تے سب تو پہلے اپنی بیٹی فاطمہ دے کار جاندے سیدہ فاطمہ فرما دیا نے میں اپنے ابا جان دے کار جاندی میں نو دیکھ دے ابا جان اٹھ جاندے میری بیٹی فاطمہ آئی ہے میرے دل دا ٹکڑا آیا ہے فاطمہ نو کلیجے لگان دے اپنی بیٹی فاطمہ دا ہاتھ پکڑ دے تے میرے پیغمبر بوسے دین دے او بیٹیاں والے ہو بیٹی آئے تے متھے وڈ نہ پایا کر اپنی قسمت کھائے گی بیٹی آئے تے میرے نبی دی طرح بیٹی دا استقبال کریا کر میرے پیغمبر دی طرح
اپنے بستر تے کول اپنی بیٹیاں نو بٹھایا کرو۔ میرے نبی اپنی بیٹی فاطمہ نو اپنے کول بستر تے بٹھا لیندے۔ سیدہ فاطمہ بڑا خیال رکھ دیا کہ میرے ابا جان اس گل تے ناراض ہوندے نے، وہ کم نہ کر دیا۔ ایک موقع امجد آیا، میرے آقا سفر تو واپس آ لگے۔ سیدہ فاطمہ دل اندر بیٹیاں دے شوق ہوندا ہے، دل اندر میاں اے بڑے جذبات ہوندے نے۔ اج میرا ابو میرے گھر آئے گا، کیونکہ آقا سفر تو آندے پہلے بیٹی دے گھر جاندے۔ سیدہ فاطمہ ایک پردہ لے آئے، وہ پردہ اپنے دروازے تے لٹکایا۔ اج میرے ابو آنگے، دروازے تے بیٹی پردہ لٹکایا ہے۔ میرے پاک پیغمبر جدو اپنی بیٹی فاطمہ دے دروازے تے آئے، ایک پردہ لٹکیا ویکھیا، میرے آقا واپس چلے گئے۔ اپنی بیٹی دے دروازے تو اگے قدم نہیں رکھیا۔ حضرت علی آئے، فرما دیا نے علی میرے ابو آئے تے ملن تو بغیر واپس چلے گئے، کدی امج نہیں ہویا ببوان تے ملاقات کر کے نہ جا۔ پتہ نہیں کی ہویا اج ابا جان دا قدم اگے نہیں بدیا۔ میرے ابا جان واپس چلے گئے، جاؤ پتہ تے کر کے آؤ۔ حضرت علی گئے تے آندے نے محبوبہ فاطمہ پوچھ دیا نے ابا جان آئے تے اندر داخل نہیں ہوئے، واپس چلے گئے، گل کی بنی ہے؟ میرے آقا فرماندے نے اے علی پیاریا، میں تواڈے دروازے تے گیا، بیٹی فاطمہ دے میں دروازے تے گیا، اگے وینا تے ایک پردہ لٹ گیا ہے۔ یارو کڈا کو قیمتی پردہ ہوئے گا، او جس فاطمہ دے گھر کھان تو فاقے تے فاقے گزر ہے، او کنہ کو قیمتی پردہ ہوئے گا۔ لیکن میرے نبی دی بیٹی واسطے تربیت کتنی ہے۔ آقا فرماندے نے علی گھر محمد دا ہووے، گھر محمد دی بیٹی دا ہووے، تے اینا کپڑے تے فضول خرچی دی کی لوڑے۔ ہائے ہائے بیٹی نو آگے خبرہ ملیا، ایس پردے دی وجہ نال آج میرے ابو دا قدم میرے دروازے تو اگے نہیں ودیا۔ سیدہ فاطمہ اسے وقت تو پردہ اتاریا تے مدینے دے غریب گھر وچ کلیا۔ میں اس پردے نو کی کرنا ہے، میں اس کپڑے نو کی کرنا ہے جن دی وجہ نال میرا ابو ناراض ہو جائے۔ میری بیٹی میری پیر، تیرا باپ تینو کہندا بیٹی پردہ کر نہیں تے میں ناراض ہاں۔ تو باپ دی ناراضگی دی پرواہ نہیں کر دی۔ باپ کہندا پردہ کر، باپ کہندا بیٹی حیا والا لباس پا۔ میری بہن بیٹی تیرا حق بندا ہے، جویں تیرا باپ راضی ہوندا ہے اوویں باپ نو راضی کریا کر، باپ دی ناراضگی والا کم نہ کریا کر۔ اب ایک سیدہ فاطمہ اپنے ابو دی ناراضگی والا کم نہیں کر دیا، کپڑا اتارے ہے وہ پردہ اتار کے گھر بھی نہیں رکھیا، غریب دے گھر کل دیتا ہے۔ قوم دی امت دی بیٹیاں نو نبی دی بیٹی فاطمہ درس دے گیا، تعلیم دے گیا۔ نبی دی بیٹی لوگو حیادار نہیں سی، حیادار شرم نہیں سی۔ میرے پاک پیغمبر دے کو ایک موقع تے آئیا، کسے کام واسطے بیٹی اپنے باپ کو لائی۔ میرے آقا انج بیٹھے نے، کول چوج لوگ بیٹھے، سیدہ فاطمہ ویکھیا میرے ابا جان دے کول کچھ لوگ بیٹھے، حیا نال اتھوں ہی واپس چلیا گیا۔
میری یہ بہنیں بیٹی ہے، حیا پیدا کر، اپنی آنکھ اندر حیا پیدا کر، اپنی چال اندر حیا پیدا کر، اپنی زبان اندر حیا پیدا کر، اوویں دی حیا پیدا کر جویں دی حیا نبی دی بیٹی فاطمہ دی آنکھ اندر، اوویں دی بیٹی ہے، حیا پیدا کر جویں دی حیا میرے نبی دی بیٹی فاطمہ دی زبان اندر، اوویں دی حیا پیدا کر جویں دی حیا میرے پیغمبر دی بیٹی فاطمہ دے دل اندر۔ اج تے بے حیائی عام ہو گئی ہے، اوہ مسلمان بھی ہے، نبی دی امتی بھی کہلانے اویم دینے سوشل میڈیا تے میاں فیس بک تے اوہ ڈاکٹر نبیہ تے او حارس جوڑا اوہ کنجرہ دا جوڑا ہے، او نہ بے حیاواں نو کوئی حیا نہیں آندی، نکاح کیتا تے سوشل میڈیا تے اپنا حسن وکھایا لوگانو، پھر نکاح توڑیا تے بتا سوچتا بے حیائی نو ویکھیا ہے کہ کیویں قوم دے سامنے اپنی بے حیائی، اپنی خلوت دی زندگی، اپنے گھر دی زندگی نو کیویں لوگاں دے سامنے بہودہ گفتگو کر کے بے حیائی پھیلا کے اے نبی دی امت نو کی سبق دینا چاہنی ہے تو بی بی پیغمبر دیا اینا روحانی بیٹیاں نو کی سبق دینا چاہنی ہے۔ میریو بہنوں، میریو بیٹیوں، تو سا سبق سکھنا ہے، پیغمبر دیا بیویاں دی سیرت تو سکھو، سبق سکھنا ہے، پیغمبر دیا بیٹیاں دی سیرت تو سبق سکھو۔ میرے نبی دی بیٹی بڑی حیا والی، باپ نال محبت کرنے والی۔ حضرات وقت بڑا ہو گیا ہے، میں گل مکاوا، میرے پاک پیغمبر دیا 3 بیٹیاں آپ دی زندگی اندر فوت ہو گئی، بیٹے 3 آپ دی زندگی اندر فوت ہو گئے۔ میرے پاک نبی دا آخری وقت ہے، آخری وقت ہے، بیماری میرے آقا نو بڑی شدت دیئے، آج آخری دینے تے میرے آقا فرماتے نے عائشہ میری بیٹی فاطمہ نو بلاؤ، حسن و حسین نواسے ہم نو بلاؤ۔ نواسے آئے، میرے نبی نے چمیہ تے سینے نہ لایا۔ حضرات ذرا میرے والوے کے آجے، میرے پاک پیغمبر سیدہ عائشہ تے حجرہ پاک دی اندر نے میرے آقا نو تکلیف بڑی ہے، دوستا بخار بڑا ہے، میرے پاک نبی دے کول ایک پانی دا پیالہ رکھے ہے، آقا ہاتھ گلے کر دے تے چہرے تے مال دے، میرے پاک نبی دے جسم دے ایک چادر کدی چہرے تے پاندے، جدوں بے ہوشی ہوندی دل گھٹ دا، میرے آقا چہرے تو کپڑا ہٹا لیندے، میرے آقا کدے انج پیر لمبے کر دے تے کدی پیر پیچھے کر دے۔ فاطمہ دی انتظار، بیٹی دی انتظار ہے، ادھر دروازے تے سیدہ فاطمہ آ گیا، جدو بیٹی دروازے تے آئی اج انداز بدل گئے، اگے فاطمہ بیٹی آندھی تے نبی اٹھ کے استقبال کر دے، ہائے میری خدیجہ آ گئی، میری فاطمہ آ گئی، میرے دل دا ٹکڑا آ گیا، آج میرے نبی کولوں اٹھیا نہیں جاندہ، بخار دے تکلیفیں نہیں ہے۔ سیدہ فاطمہ اپنے ابا جان دی اے حالت کفیت وے کے پتہ ہی کیا دیا نے، واہ کر بابا، واہ کر بابا، ہائے میرے ابا جان دی تکلیف، ہائے میرے ابا جان دی تکلیف، نال کہہ رہی نے واہ کر بابا، میرے ابا جان دا دکھ تکلیف۔ سیدہ فاطمہ رو پیا، اکھاں ڈل گیا، میرے پاک نبی فرماندے نے فاطمہ بیٹیے ذرا
آیا میرے قریب آ، بولن دیا ہمتاں ان طاقتاں کوئی نہیں۔ سیدہ فاطمہ اپنا کان آخری ویلے ابو جان دے نہ لبا نہ لایا، اے منہ نہ لگایا۔ میرے پاک پیغمبر فرماندے نے فاطمہ بیٹی ہے، اگے سال اندر رمضان دے مہینے اندر ایک دفعہ جبریل میرے نال قرآن دا دور کردا، اے میری بیٹی فاطمہ اس سال جبریل نے قرآن دا رمضان وچ 2 مرتبہ دور کیتا ہے۔ مینوں انج لگدا ہے بیٹی جویں میں تیرے کولوں جدا ہون والا، بیٹی میریا تیریا جدائیاں پین والیا، میرے تیرے جدائی دا وقت آ گیا ہے۔ جدو سنیا سیدہ فاطمہ رو بھیا، باپ دے سینے تے انج رکھے چہرہ نہ لایا، بیٹی رون دیئے ہائے میرا ابو میرے کولو جدا ہون والا ہے۔ انج فاطمہ پیچھے ہٹیا، میرے نبی ویکھیا بیٹی رو رہی ہے، بیٹی دی اکھاں تو آنسو، نبی کولو اس حالت وچ بھی دوستا فاطمہ دے آنسو ویکھے نہیں گئے۔ او بیٹی والے نرم ہو جا، اپنا دل بیٹی واسطے نرم کر، بیٹی دے دکھ تو نہیں سننے تے کون سنے گا؟ بیٹی نو کول بٹھایا کر، بیٹی نال پیار کریا کر، بیٹی دے دکھڑے سنیا کر، بیٹی نو تسلی دیا کر۔ میرے پاک نبی ویکھیا فاطمہ دے آنسو، فاطمہ روندی پئی ہے۔ آقا فرماندے نے فاطمہ میرے ذرا قریب ہو جا۔ سیدہ فاطمہ پھر اپنے ابا جان دے منہ نال کان لایا۔ میرے آقا فرماندے نے اے میری بیٹی فاطمہ، میری امت دی جنتی عورتاں دی اللہ تینوں جنت وے سرداری دے دے گا۔ میری بیٹی تو جنتی عورتاں دی سردار ہوویں گی۔ جدو میرے آقا اے فرمایا بیٹی دے چہرے تے مسکراہٹ آ گئی۔ او لوگوں پتہ لگیا بیٹی روندی ویکھے اونی دیر روندا ساتھ نہ چھڈی جنی دیر روندی بیٹی ہس نہ پوے، پریشان بیٹی خوش نہ ہو جائے۔ ماں پیام دا حق کی بیٹیاں نو خوش رکھن، ماں پیام دا حق کے بیٹی نو راضی رکھنا۔ حضرات میرے پاک نبی دی بیٹی فاطمہ دے سامنے ویندیا باپ موت دا پیغام پا جاندے، موت دا جام پی گئے۔ لوگوں ان پتہ ہی جندی بھی جس بیٹی دے سامنے باپ دی موت آ جائے اس بیٹی دے دل تے کی بیتیا نے۔ سیدہ فاطمہ رو لگ پیا، آیا پھر سب دل نے امج ترجمانے کی تے ابا جان پیارے میرے، ایک فیت بن گئی ہے تے آندیا نے ابا جان پیارے میرے تے کیڑا باجو تیرے، کیڑا دے کے صبر تسلی تے ونڈے گا غم میرے۔ ابا جان پیارے میرے کیڑا باج کیڑا دے کے صبر تسلی تے ونڈے گا غم میرے۔ ابا جان پیارے میرے تے گل مینوں دس جاوی، پھر کدو تو مڑ کے آسے تے اندر نیوی جاوی،
ہاتھ یتیماں دے سر اتے، ہاتھ یتیماں دے سر اتے پھیرے گا ان کیڑا، میں بھی اج یتیم ہوئیا تے پایا ہی باپ وہ چھوڑا، دس داج مدینہ مینوں تے سنجاں پیا چفیرے، لے چل نال مینوں بھی اپنے اے باپ پیارے میرے، اے تے میرے مالک دیا مرضیاں، باپ پہلے جاندے یا اولاد پہلے جاندی ہے، اولاد جاندی ہے پہلے یا ماپے جنازے اولادہ دے چک دینے، اے حضرات میرے رب دیا مرضیاں، سیدہ فاطمہ دے سامنے انہاں دے ابا جان وفات پا گئے، اور اینا غم بیٹی نو پہنچیا، باپ دا اتنا صدمہ نبی دی بیٹی نو پہنچیا، اور تاریخ والے تے سیرت نگار نے لکھے ہے اپنے ابا جان دی وفات تو بعد سیدہ فاطمہ 6 مہینے زندہ رہیا نے، اور اینا 6 مہینے اندے اندر کدی سیدہ فاطمہ نو کسے مسکران دیا نہیں ویکھیا، اینا صدمہ اینا غم باپ دی موت دا 6 مہینے بعد بیٹی فاطمہ بھی فوت ہو گئی، اپنے ابا جان دی ملاقات کر لے، تو حضرات ایک نظام ہے، آؤ اپنی بیٹیاں نو نبی دی بیٹی فاطمہ دی سیرت سنائیے، میریو بیٹیو بہنو تسی بھی بیٹی فاطمہ نبی دی بیٹی فاطمہ دی سیرت اپناؤ، انشاءاللہ پھر تو آڑے گھر بھی وس جان گے، کرم دے اندر انشاءاللہ خوشیاں دی لہر بہار ہوئے گی، باقی معاملہ اس دنیا دا نظام میں سے طرح ہی ہے۔ تھوڑے دن میرے تو علی جماعت دے حضرت مولانا حافظ عبد الرؤوف یزدانی صاحب حافظہ اللہ تعالی، انہاں دے تکلیفاں میرے اس بھائی نے اپنی زندگی بڑی دکھاں دی کٹی ہے، خود بھی بیماری دے اندر نے فالج ہے، تو چند دن پہلے انہاں دے 12-13 سال دے بیٹے دا حادثہ ہویا ہے، حافظ قرآن بچہ 2 سال اس بیٹے نے نمصلہ رسول تے قرآن سنایا رمضان اندر، تراویحاں پڑھایا رمضان اندر، وہ اتنا پیارا بچہ فیس بک تے نیٹ دے ان دی تلاوت ان دی تقریر شعر و شاعری چل رہی ہے، اور ایک جگہ تے بیٹا کے قرآن پڑھ رہا ہے اور باپ حافظ عبد الرؤوف پیچھے بیٹھا ہے، تے کہندے نے اے میرے بیٹے دا تلاوت سن کے مینوں اپنا بچپن یاد آ گیا، اس بات کہ انی عمر دے اندر ہی مالک دی توفیق نال حافظ عبد الرؤوف یزدانی صاحب خطابت دے میدان اندر آئے، باپ ہے نا تے نال رون لگ پے، اے خوشی دے آنسو نے کہ باپ دے سامنے بیٹا لوگاں دے سامنے قرآن سنا رہا ہے، لوگاں دے سامنے درس دے رہا ہے، لوگاں دے سامنے تقریر کر رہا ہے، اس بیٹے دا اچانک حادثہ ہویا، ایکسیڈنٹ ہویا ہے، وہ بچہ فوت ہو گیا ہے، دعا کرو بچہ دیجے معصوم ہے، بے گناہ بچہ نابالغ ہے، دعائے فرماؤ اے بچہ یزدانی صاحب دا اللہ ماں باپ واسطے قیامت والے دن جنت دے دروازے تے کھلو کے اپنے ماں باپ دا بازو پکڑ کے رب دے ہاتھ سفارش کر کے اپنے ماں باپ نو جنت وچ لے جائے، اور انہاں واسطے صبر دی دعا کریے، اللہ یزدانی صاحب نو صبر عطا فرمائے، انہاں دی بیوی نو اس بچے دی ماں نو اللہ صبر دی توفیق، بہنا پائیاں نو خاندان نو اللہ صبر دی توفیق عطا فرما دے۔ غم بڑا ہے، تکلیف بڑی ہے، دل بڑا دکھی ہے،
پر او جوان بھی میرے بھائی ہوئی کہندے اور نبی دا بیٹا ابراہیم بھی گیا 18 مہینے دی عمر اندر تے آپ نے فرمایا میری آنکھاں وچوں آنسو برس رہنے دل میرا غمگین ہے پر اللہ میں بات ہو کوا گا جندے تے تو راضی ہو جائے انا للہ و انا الیہ راجعون۔ اللہ ساڑھے اس بھائی حضرت مولانا حافظ عبدالرؤف یزدانی صاحب نو صبر دی توفیق عطا فرما دے اور اس بچے نو انہاں واسطے آخرت دا ذخیرہ نجات دا سبب بنا دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ آئندہ